حضرت مولانا عبید الرحمن زیاد صاحب خطاب فرما رہے ہیں۔ موضوع ہے شہادت بمقام ملہو موڑ جھنگ۔ سماعت فرمائیے، شکریہ۔ کفیلا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ قال النبي صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ یا الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، عمر فاروق جیسا ہم میں پھر انسان پیدا کر، عثمان ذوالنورین کی سی آن پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی شان پیدا کر، یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ اچھی آواز نال اصلی دروشی پڑھو نماز والا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ حضرات محترم، حضرت مولانا عبدالغفور صاحب دی دعوت تے تساں حضرات دے پروگرام دے تحت سالانہ کانفرنس حسب سابق روایات آن بان شان دے نال انعقاد پذیر ہے۔ اچھی کہو الحمدللہ۔ بلکہ ہر سال میں دیکھدا اللہ تبارک و تعالیٰ دن بدن اضافہ ہی دے رہا اور مالک الملک ترقیاں عطا کر رہا، اور ویسے بھی جنہ لوگ کوشش کرتے ہیں کہ علماء اکرام نیویں کر دیتے جان، اللہ انہیں بلندیاں عطا فرما رہا۔ حضرات محترم، پروردگار عالم انہیں زیادہ بلندیاں عطا فرما رہا۔ امریکہ تو لے کے جان میجر تک، جان میجر تو لے کے اسرائیل دے صدر تک، اور صدر تو لے کے جیکسن تک سارے دا خیال سی کہ داڑھی والے ختم کر دیتے جان۔ اللہ نے کہا جے داڑھی والا صدر نہ بناوا تو رب کائنات مینوں نہ آکھیو۔ اچھی ذرا کہہ دیو سبحان اللہ۔ محرم کا مہینہ ہے، مالک الملک نے ایس جلسے کی برکت نال موسم ایئر کنڈیشن بناتا، کہو الحمدللہ۔ ساری برکت نال فائدہ لوگوں کو بھی حاصل ہو رہا جہے گھوڑے تھلے بھی لنگھتے ہیں۔ اللہ تعالیٰ گھوڑے اتنے سوار ہونے کی توفیق عطا فرماوے۔ میرا تے اگے بھی ایک پروگرام سی، میں کہ میں خاطر خان شہباز شریف نو اور وہ ایک واقعہ ہے، تسی جو کہندے ہو کہ بہت خطرہ ہے 100 آدمی 100 علماء اکرام پر پابندی لگا دی جائے اور فلاں عالم پر پابندی لگا دی جائے، داخلے بند کر دیے جائیں، اینیاں مصیبتاں، فوج دی چھٹی بند، پولیس دی چھٹی بند، تسی یہ کیوں نہیں کہندے بھی باہر نکلنا گھوڑا بند؟ کوئی کام کر دیو سارا گھوڑے واسطے اتنا چوڑا لمبا چوڑا پروگرام اور تازیہ واسطے اتنا لمبا چوڑا پروگرام۔ جدو طالبان دی حکومت آ گئی، ادھروں عالمان دی حکومت آ گئی، تازیہ انشاءاللہ غریباں نوں لکڑاں بالن واسطے دتے جان گے، گھوڑے تانگے والے نوں دتے جان گے۔ تابوت دس کتوں آئے نے، 5-12 وچوں کس نے بنائے نے۔ کنتر اینا موقع تے بڑا یاد آندا۔ تازیہ تابوت دس کتوں آئے نے، 5-12 وچوں کس نے بنائے نے۔ کول کوئی امام دا دکھانا پوسیا، آخر صحابہ کول آنا پوسیا۔
فائدہ میں چپ رہا گا تو بڑی اچھی گل ہے پر صوفی صاحب نے بھی جوش اور جنہ چر جوش تے رہے گا اُنہ چر انشاءاللہ تحریک کامیاب اور جوش قیامت تک رہے گا تحریک بھی کامیاب قیامت تک کامیاب ہوئے گی انشاءاللہ حضرت مولانا رب نواز صاحب نے بڑے عجیب اور سونے انداز کے اندر اج نویں تقریر میں سنی نہ کروں اور یہ برکت ہے مولانا جھنگوی صاحب دی روح دی کہو سبحان اللہ اگے جسم دا فیض جاری سی اور ہون جنتوں روح کی عادت کر رہی ہے اسی کہو الحمدللہ علماء اکرام اتنے آ کے بڑے سونے انداز کے اندر تسی بھی دیکھو کنی تعداد کے اندر موجود ہو پھر بھی کہو الحمدللہ حضرات اکرامی بڑا روڑا پایا سی کہ فرقہ واریت پیدا کرنے والے ان علماء اکرام کو کچھ دیا جائے یہ داڑھی ہمیں پسند نہیں ہے اور یہ دقیانوسی خیالات ہیں ان مولویوں کو ختم کر دیا جائے اللہ نے فرمایا داڑھی جڑی ہے نا یہ صدارت کی کرسی سے میں بٹھاواں گا کر لو جو کچھ کرنا اس کے بعد داڑیاں نظر آن گیا قاضی حسین احمد کی داڑھی تو دوروں نظر آئے گی اس کے بعد مولانا فضل الرحمان کی داڑھی انشاءاللہ سننے کے مطابق دوروں نظر آئے گی اور ہور پاسے بے شک نہ جاؤ جس ویلے کرسی بی بی دی ویلی ویکھی ایک داڑھی والے دی چھال مارتی اور انہیں خالی کرسی وے کے چھال مار دیتی تے او دا بڑا خیال ہے کہ شاید وزیر اعظم میں بن جانا اور جناب اے ہو ہی نہیں سکتا وزیر اعظم پیپل پارٹی بھی نال ہوئے وزیر اعظم بنے گا تے ہون طارق اعظمی بنے گا انشاءاللہ ایک بندہ کہنا مولوی صاحب تسی طارق اعظم واسطے بڑا کہندے ہو جیل دی رہائی دا اعلان کر دے ہو میں کہنا الہ العالمین اگر مقدرہ دے اندر ہے تے جلدی رہا ہو جائے شیر او دی بڑی ضرورت ہے تے جے جیل لمبی ہو گئی پھر بھی فال بڑی اچھی ہے اس واسطے کہ جڑے جیل چوں دیر بعد چھٹ کے آندے آ او مصر دے تخت تے بیٹھ جاندے حجے تبھی ملا عمر امیر المومنین بات اشارہ بڑھا گیا پاجے ٹھہر کے ذرا اینے کالے نہ پو مجاہد امیری ہوندا چاہے وہ جیل بیٹھا ہوئے چاہے باہر ہوئے مجاہد ہوندا ہے حضرات گرامی الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور مجاہد کی اذان اور مجاہد جیل چ بہ کے اذان دیندا ہے تے ساری جیل کمب جاندی ہے حال وقتا لوگوں نے ہر شے نقلی بنا دی ہے ایک اصلی شے ایک نقلی شے ایک سنی اصلی ایک نقلی اصلی سنی او جدا کردار بھی پاک نقلی سنی او جنوں اپنے فیل دے کرن تے دوبارہ درخواست دینی پوے کہ مینوں معاف کیتا جائے اور مجھے دوبارہ اپنی مسجد میں بحال کیا جائے اللہ تبارک و تعالی اللہ ایڈاں دے لوکاں دے لبریشن کرن دی توفیق عطا فرماوے اچھی آکھو آمین اوڈاں دے او پاگل ٹبر جڑا دوبارہ رکھ لیندا ہاں بہرحال اللہ میاں سنیاں نو اتحاد عطا فرماوے اچھی آکھو آمین سارے سپاہ صحابہ دے پلیٹ فارم تے اکٹھے ہو جان پھر آکھو آمین حضرات محترم میں چلدا تیری خدمت کے اندر دس رہا سی گزارش کر رہا سی کہ پروردگار عالم نے اے شہادت جڑی ہے ہاں ایک شے اصلی ہوندی ہے ایک نقلی ہوندی ہے کئی سنی اصلی ہوندے نے کئی نقلی ہوندے نے کئی عاشق اصلی ہوندے نے کئی نقلی ہوندے نے کئی گھیو اصلی ہوندے نے کئی نقلی ہوندے نے کئی شیر اصلی ہوندے نے کئی نقلی ہوندے مولوی صاحب اصلی شیر تے نقلی سمجھ گل نہیں آئی میں کہ اصلی شیر جیلہ چ بیٹھے نے تے جس ویلے اصلی باہر آئے تے نقلی اندر چلے جان گے کہو انشاءاللہ حکمرانوں پھر سے کر دی تم نے نظر بندی بی بی ہو یا بابا دونوں کی ہے عادت گندی پابندی بلا جواز ہے گنجے کی ساز باز ہے مسجد میں ایسی باتیں نہ کرو نعرہ چجدہ مارو کوئی آپ بھی پیڑا نعرہ مار لاتی پھر آپ نے کیوں نہ فرق کی ہے حضرات گرامی توجہ ذرا کرو ایسے الفاظ نہ استعمال کرو جہد کسی دی ذاتی بےزتی ہوندی ہوئے ہاں حق بیان کرنا اظہار حق ساڈے واسطے ضروری ہے اشارہ کوئی بندہ چلتا کر جاوے بھی ایمان سے کہڑی صفتیں ہونی چاہیے میں کو اشارہ کر دیتا حضرات گرامی توجہ ذرا کرو پروردگار عالم دے قربان جائیے میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم نے شہادت نو بڑا پسند کیتا یا اللہ نبی نے شہادت نو پسند کیتا فرمایا 4 مرتبہ تمنا کیتی پہلی مرتبہ ایک تمنا کیتی اے مالک الملک میں زندہ ہاں میں پھر شہید
शहीद हो जावां, दोबारा मैनू जिंदगी दे मैं फिर शहीद हो जावां, दोबारा जिंदगी दे मैं फिर शहीद हो जावां। खुदा दे प्यारे पैगंबर ने 4 मरतबा अपील की अल्लाह दे दरबार दे अंदर। लोगो जेड़ी शै दी अपील की जावे, जेड़ी शै मंगी जावे, ओ नेमत हुंदी है, मुसीबत नहीं हुंदी। मुसीबत मंगण तो मना किया। कोई बंदा दुआ बाद ये मंगे मेरे वास्ते दुआ करो भी मैं खोता ही बन जावा, अल्लाह करे खोती रेड़ी अगे मैं रेड़ जोड़ दिता जाए। ओ लोगो तवज्जो, हर बंदा कहेगा मौलवी जी इदां दी दुआ ना मांग, ओ ऐसी दुआ ना मांग कि या अल्लाह मैं जहन्नम के अंदर चले जावां, अस्तगफिरुल्लाह। ऐसी दुआ ना मांग, मुसीबत मंगी नहीं जाती, नेमत मंगी जाती है। नबी अलैहिस्सलाम ने शहादत के मुतल्लिक 4 मरतबा अल्लाह के दरबार से अपील की थी, या अल्लाह उक़्तल सुम्मा ओहिया, उक़्तल सुम्मा ओहिया, उक़्तल सुम्मा ओहिया। 4 मरतबा मेरे प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया। ते पता चल गया कि शहादत एक नेमत का नाम है, शहादत अल्लाह के फजल का नाम है, शहादत अल्लाह के करम का नाम है। ते लोग पिटिया मुसीबत ते जांदा है, ना कि नेमत ते पिटिया जांदा है। लोगों ने उल्ट काम शुरू कर लिया, नेमत ते पिटदे पे ने, मुसीबत ते खुश होंदे पे ने। अल्लाह तबारक व तआला सानू मदनी सरकार की सुन्नत के मुताबिक साडे दिलों के अंदर भी अल्लाह जज्बा शहादत पैदा फरमावे। आखो आमीन। लोगों शहीद 2-3 किस्म के शहीद मैं हदीस पाक पढ़ी, अल्लाह का कुरान पढ़िया, 2-3 किस्म के शहीद मैं देखे ने। एक वो शहीद जेड़े मैदान के अंदर शहीद होंदे पे ने, लेकिन उन्हां दी शहादत ते नबी अलैहिस्सलाम ने गवाही दी। एक वो शहीद ने जिन्हां दी हुजूर ने खबर दी। एक वो शहीद ने मेरे मदनी सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिन्हां दी खबर दी कि हुण ते नहीं काफी अरसे तो बाद जाके शहीद हो जाएंगे। सारे शहीद शाना वाले, सारे शहीद आना वाले, सारे शहीद बुलंदियां वाले। एक कौन है? हजरत उबैदा रज़ी अल्लाह तआला अन्हु मैदान बदर दे अंदर, मैदान दे अंदर आ गए। हजरत अली भी उत्थे मौजूद ने, हजरत जनाब अली अमीर हमजा भी उत्थे मौजूद ने। पहली जंग जंगे मुबासरत जिन्हों कहते हैं, मैदान बदर हजरत अली दी बहुत बड़ी शान ते शुजाअत वेखण वास्ते हजरत उबैदा देखते पे ने उन्हां वल, और हजरत अली वेखते पे ने अमीर हमजा वल। मध्य मुकाबले एक मुनकरे सुहाबी आया, उन्होंने तबाह कर दिता हजरत अमीर हमजा ने। दूसरा बंदा अबू बकर नहीं सी मनने वाला, उन्होंने हजरत अली ने तबाह कर दिता। लेकिन एक बंदे ने ख्याल किया कि मैं उबैदा के उत्ते हमला कर देवां। जनाब हजरत अबू उबैदा ते जिस वेले हमला किया, एक लत मुबारक नालों कट गई। केड़े मैदान के अंदर? बदर दे मैदान के अंदर। खून काफी निकलिया। हुण जरा वेख, चक के लेके जाने वाला कौन है? उठा के लेके जाने वाला कौन है? अगर हजरत अली सुहाबा पाक का दुश्मन हुंदा ते कदे भी ना उठा के लेके जांदा, ते लै किथे गया? लोगो हजरत अबू उबैदा नूं हजरत अली ने चुकिया ते लै गया मुस्तफा दे दरबार दे अंदर। किथे लै गया? नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दरबार। हजरत अली दा प्यार सुहाबा पाक दे नाल, सुहाबा इकराम दा प्यार हजरत अली नाल, क्योंकि हजरत अली भी खुद बहुत बड़े सुहाबी ने। इन्हां दी मुहब्बतां, इन्हां दे प्यार आपस दे अंदर बहुत ज्यादा। लेकिन लोगों मैनूं गल समझ नहीं आती है अज क्यों रौला पै गया कि हजरत अली दा ग्रुप अलग है, सुहाबा पाक दा ग्रुप अलग है। ये मौलवी जी आप फिरका वारियत पैदा करते हैं। मैं टेलीफोन से भी कहने वास्ते तैयार, वैसे भी अर्ज करने वास्ते तैयार। उलमाए देवबंद ये फिरका वारियत नहीं पैदा करते, सुन्नी फिरका वारियत नहीं पैदा करते। मौलवी जी कौन पैदा करता? मैं कहा जेड़ा कहंदा मैं हजरत अली नूं मनदा, अबू बकर सिद्दीक नूं नहीं मनदा, ये बेईमान फिरका वारियत पैदा कर रहा। जेड़ा कहंदा कि मैं हजरत हुसैन नूं ते मनदा लेकिन हजरत उमर नूं नहीं मनदा, ये फिरका वारियत पैदा कर रहा। इनू अंदर दे दे, आदम तारक नूं बाहर कढ दे। ओ लोगो जेड़ा कहंदा कि मैं उस्माने गनी नूं नहीं मनदा, अली अकबर नूं मनदा, फिरका वारियत ये पैदा कर रहा। ये वारंट जारी कर, 16 जनाब लीग 16 MPO जारी कर, इनू अंदर कर दे ते फिरका वारियत पैदा करदा। लोगो सुन्नी किद्दां फिरका वारियत पैदा करे? ये अली दा भी मुरीद है, सिद्दीक दा भी मुरीद। यारो जरा थोड़ा जिहा सोचना तो चाहिए ना, साडे नाल बेइंसाफी क्यों की जाती है? वो पता चलता, पता इन्हों भी है, शहबाज भी पता, नवाज शरीफ ने भी पता कि ये फिरका वारियत नहीं पैदा करते सिपाही सुहाबा वाले। क्यों? इस वास्ते कि सिपाही सुहाबा वाले सारे सुहाबा पाक नूं मनदे ने, वीर हुसैन नूं भी मनदे ने, वीर हसन नूं भी मनदे ने, लोग अशरा मुबशरा नूं भी मनदे ने, जिन्ने भी काली कमली वाले दे यार ने सारे नूं मनदे ने। लेकिन पिछों डोर कितों होर हिलदी पई है। पुतली दा तमाशा हुंदा होवे, नजर इंज आंदा जिवें लकड़ दीयां पुतलियां डांस कर रही
پئیاں، لیکن منجے دے پیچھے ایک بندہ ہور تار ہلاندا ہوندا ہے۔ پتہ ہے انہاں نوں کہ اعظم تارک سچا، پتہ ہے کہ مولانا حق نواز سچے سن، وہ لوگ اسحاق قاسمی حق تے اسی طریقے نال جننے بھی ہون اے سپاہی صحابہ دے مجاہد نے، مولانا محمد الیاس بالاکوٹی پتہ ہے حق تے نے، لیکن انہاں نوں تنگ کیوں کیتا جاندا؟ یا ایران ڈور ہلا دا موقع سی، جویں اج کل الیکشن دا موقع، ہر بندہ اپنی اپنی شان بیان کرتا کہ ووٹ مجھے دیے جائیں، اس لیے کہ جو نالیوں کا سیمنٹ ابھی باقی ہے وہ میں نے کھانا ہے۔ ہر ایک یہی کہہ رہے ممبر آ کے کہ ایت کی آزما کے دیکھو، جڑے پچھلے زمانے دے مال کھادے ہوئے نا، وہ بھی جڑے کچھ بچ گئے نے اسی کھاواں گے۔ حضرات گرامی تو سپاہی صحابہ نو ووٹ کیوں نہیں دندا؟ انہوں کامیاب کیوں نہیں کراندا؟ جڑے اپنے پلیوں پیسے لا دندے نے، کہندے حساب دا بعد دیکھا جائے گا، عوام سکھی رہن۔ مالک الملک سپاہی صحابہ دے ممبرانوں مکمل کامیابی عطا فرمائے۔ اچھی آخر نے عجیب و غریب قسم دے وعدے کرتے پے نے، میں پچھلے سال بھی کیا سے ہوتے موقع ہے، ہر ممبر آگے کہندا کہ میں سڑکیں بھی بنواؤں گا، بجلی بھی لگواؤں گا، ممبر بن کر پھر اے لوگوں نظر کہیں نہ آؤں گا، سڑکیں بھی بنواؤں گا، بجلی بھی لگواؤں، بجلی کا بل سستا ہوگا، خوشحالی کا رستہ ہوگا۔ تسی دیکھیا ہونا بجلی دے بل کداں آ رہے ہیں، کئی بندے بے ہوش ہوتے، بجلی کا بل سستا ہو، گنجیا نے وعدہ کیتا بجلی کا بل سستا ہوگا، خوشحالی کا رستہ ہوگا، او میرا 5 سالہ منصوبہ ہے، میری آبدہ ہی محبوبہ ہے۔ تاڑی نہیں مارنی، ہاں یاد رکھی ہیں کئی بندے گڑبڑیشن کر دیں، اے یاد رکھی نا۔ حضرات گرامی قربان جائیے میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم دے حضور دے وعدے پکے، انہاں لوکاں دے وعدے کچے۔ اے کہندے سی بجلی دا بل سستا اُنہ ہی مہنگا کر دیتا، کہندے سی آٹا سستا اُنہ ہی زیادہ کر دیتا، اے کہندے سی سبزیاں سستیاں کر دواں گے اُنیاں مہنگیاں کر دیتیاں، اور پانی سستا کر دیاں گے اُنہ ہی مہنگا کر دیتا۔ تاہی میں کیسے ہو کہتے گندم ہر گھر میں ہوگی، آٹھانے کی روٹی ہوگی۔ یا تو تقریر کر لو یا پھر میں کر دوں۔ توجہ ذرا کرو لوگوں، گندم ہر گھر میں ہوگی، آٹھانے کی روٹی ہوگی، یہ 5 سالہ منصوبہ ہے، میری آبدہ ہی مطلوبہ ہے، سارا ملک بیمار کرا کر اپنی صحت بناؤں گا، سڑکیں بھی بنواؤں گا، بجلی بھی لگواؤں گا۔ حضرات گرامی جڑے صوفی نے نیک بندے، اے بندے مولانا الیاس صاحب جیسے اداں دے لوکاں نوں ممبر بناؤ، اے کھا بھی نہیں سکدے، جے کتے کھا لین کتے بھج بھی نہیں سکدے۔ سبحان اللہ، نیک بندہ بھجدا نہیں۔ وہ لوگ مولانا زکریا صاحب بھی فرماندے سی مینوں ووٹ دو، میں کہیں باہرلے ملکوں نہیں بھاگوں گا، یہی میں رہوں گا۔ اللہ تبارک و تعالیٰ دی قبر تے ہزارہ رحمتاں نازل فرماوے، آکھو آمین۔ او لوگوں توجہ ذرا کرو، اداں دے لوکاں نوں میدان دے اندر لے کے آؤ، انشاءاللہ اللہ بڑیاں کامیابیاں عطا فرمائے گا۔ اچھی آکھو انشاءاللہ۔ تسی کہو کہ مولوی جی شہادت دی بھی گل کر، میں کہ شہادت دی گل کرنی اسی ہاں، باقی تے جعلی عاشق نے، اصلی عاشق تے اسی ہاں۔ خاص کر سپاہی صحابہ اس نو جڑے ہن بھی چلاندے پے نے حسینی، مولانا اعظم تارک رحمت جو کیتا جڑا امام بخاری دا کہ اللہ دے معاملہ سپرد، او لوگ توجہ ذرا کرو، میرے مدنی سرکار صلی اللہ علیہ وسلم نے بشارتاں دتیاں۔ تسی کہو کہ مولانا گل کتوں شروع کیتی، میں کہ کی کریے، اسی علماء دیوبند اصلی اہل سنت والجماعت جدو عشق رسول دے سمندر چ غوطہ ماردے ہیں، چھال ماردے ہیں لوگوں، اس ویلے سانو لہر کدے کراچی وال لے جاندی ہے، کدے ڈھاکے وال لے جاندی ہے، کدے بمبئی وال لے جاندی ہے، مڑ کے اچھا تراکو ہوندا مڑ کے کنارے تے آ جاوے۔ اسی عشق مصطفیٰ دے سمندر تے چھال ماردے ہیں، صدیق والے سمندر دے اندر چھال ماردے ہیں، حضرت عمر فاروق دے محبت والے سمندر دے اندر چھال ماردے ہیں، کدے اسی مکے وال چلے جانے ہیں، کدے مدینے وال چلے جانے ہیں، کدے جناب علی کراچی بناری ٹاؤن وال چلے جانے ہیں، کدے مولوی حق نواز دی قبر دے کول چلے جانے ہیں۔ سبحان اللہ، جیڑا جاندا
اللہ تبارک و تعالی حضور علیہ الصلوۃ والسلام دے محبت والے سمندر دے اندر توحید دے دریا تے سمندر دے اندر اللہ چھال مارن دی توفیق عطا فرماوے. آکھو اے توجہ ذرا کر لوگو, میں شہادت دی بھی گل کردا سا. جناب حضرت ابو عبیدہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی بھی ہیں تے یار بھی ہیں. اے چوکے کون لے کے آیا؟ پیر علی چوکے لے کے آیا. معلوم ہوا کہ علی دی ابو عبیدہ نال محبت, حضرت ابو عبیدہ دی مولا علی دے نال محبت, صحابہ پاک دی اہل بیت نال محبت, اہل بیت دی صحابہ پاک نال محبت. لوکاں نوں پتہ نہیں کیوں ٹٹیاں لگیاں ہوئیاں نے. اللہ اسم گول دا چھلکا استعمال کرن دی توفیق عطا فرما. شربت بنفشہ دے اندر, شربت بنفشہ دے اندر اس گول دا چھلکا استعمال کر دی توفیق دے وے. انہاں دی محبت, انہاں دا پیار بے مثال, او تیرا بیزار ہونا بے مثال ہے. لیکن یاد رکھو لوگو, میں علماء دی پیا گل کردا سا. علماء ختم نہیں ہو سکدے, سپاہ صحابہ ختم نہیں ہو سکدی, اے مجاہدین ختم نہیں ہو سکدے, حرکت الانصار ختم نہیں ہو سکدی, حرکت الجہاد ختم نہیں ہو سکدی, امیر المومنین دا مشن او لوگوں ختم نہیں ہو سکدا. ختم کرنے والے ختم ہو جان گے. سانو کئی مرتبہ کہ ہم دینی اداروں میں نصاب جاری کرنا چاہتے ہیں. پہلے بات تو یہ ہے کہ دینی ادارے پر ہمیں قبضہ دے دیا جائے. اور میں کہ قبضہ کرنا اوکھا ہے سرے محل تے, اور باقی جڑی ملا ملا انہاں تے قبضہ سوکھا ہے, مدرسیاں تے اوکھا. آؤ تے صحیح قبضہ کرنا, آؤ گے پیدل ٹھیک ٹھاک, جاؤ گے ایمبولینس دے اوتے. کہو انشاءاللہ اللہ دی طاقت نہ سب کچھ ہونا. اللہ اور لوگوں اللہ دی طاقت نہ ادھیاں دیاں اتاسی بنا کے رکھیاں ہوئیاں. تہاڈے استقبال دے اوتے سنگسار کر دیتے جان گے جڑے دینی ادارے نو خراب. اے مولوی جی جنرل سائنس داخل کر لی جائے. میں کہ اگر بالٹی دے اندر دودھ دی بالٹی چ قطرہ ایک پیشاب دا داخل کر دیتا جائے ساری پلیتھی ویندی ہے. سبحان اللہ. او دودھ دی خیر کوئی نہیں, اس پانی دی خیر کوئی نہیں. او تو اپنا نصاب اپنے کول رکھ. اسی مقدس تے پاکیزہ نصاب اپنے کول رکھتے ہیں. اور لوگوں جس میں آخر جی علی گڑھ, میں کہ علی گڑھ چ اگر کوئی صوفی پیدا بھی ہویا سر تے ہیڈ تھلے داڑھی, اسی طریقے نہ اگر تہاڈا نصاب ادھا شامل کر لئیے, ہیڈ سر تے ہوئے گا, پینٹ تھلے, منہ دے تے خشخشی داڑھی ہوئے گی. لوگوں تینوں بابو ہونا مبارک, سانو حافظ قرآن ہونا مبارک. اور دینی اداریاں دے اوتے اپنا قبضہ بہار رکھنا, خالص دین پھیلانا, یہ بھی حضرت امام حسین دے مشن ہے. کہو رضی اللہ تعالی عنہ. حسین حافظ, حسین قاری, حسین تیرا ہے یا کہ میرا. کچھ چیز رکھ دے سبحان اللہ. جڑا عاشق وہ انگریزی جاندا ہے, قرآن نہیں جاندا. جڑا کہنا عشق دا دعویٰ جڑا کردا ہے, جڑا دعویٰ کلا سکا کردا ہے, وہ جناب علی اردو اخبار پہ پڑھنا جاندا ہے لیکن وہ تفسیر عربی دی پڑھنا نہیں جاندا. اور وہ حافظ بھی نہیں, قاری بھی نہیں. حافظ تے قاریاں دا کوٹا ساڈے کول. حسین حافظ, حسین قاری, حسین تیرا ہے یا کہ میرا, حسین تیرا ہے یا کہ میرا. حسین گودی چ بنیا قاری, حسین تیرا ہے یا کہ میرا. جڑا مشن سی بی بی فاطمہ دا, او پیر حسین نے قرآن پڑھن دا لے لیا. پیر حسین کو جناب لیتا اللہ شاہ صاحب بخاری نے لے لیا. او چلدا چلدا علماء دیوبند, اسی قرآن بھی پڑھ دیں جامعہ محمودیہ میں ہونے جا کے آئے, ہن بھی بچیاں دی تعلیم ہوندی پئی ہے. کہو سبحان اللہ. اے ہن بھی پئی ہوندی ہے. مولوی جی تسی کتے جانا؟ میں کہ مولانا حق نواز دی مسجد دے اندر اگے حق بیان کرنا بھی حسین دا مشن ہے. اسی بچیاں نو قرآن پڑھاندے پئے ہیں, قرآن پڑھنا پڑھانا بھی حسین دا مشن ہے. سبحان اللہ. یارو حسین دا مشن تے اسی ادا کرتے پے ہیں. آپ پٹ پٹاکے والا مشن تسی اختیار کر لیا. میں دس رہا سی کہ امام حسین جمہوریت واسطے نہیں سی آئے میدان کربلا دے اندر, خالص اسلامی نظام دی تبلیغ واسطے چلے سن لوگوں میدان کربلا دے اندر. اور جنگ واسطے بھی نہیں سی آئے. جنگ واسطے بندہ 72 افراد لے کے نہیں تردا, 72,000 افراد لے کے تردا ہے. لہذا ایک تبلیغی جو مشن ہے سی, جبین روشن جھکی نگاہیں لبوں پہ کلمہ توحید کا. تبلیغی جماعت والے ہم دیکھو, تبلیغی جماعت والے اے بندہ جناب تو کہنے جنگ واسطے نہیں گئے, سامان نہ کہ دیکھ لو پیر حسین دا جس ویلے مدینیوں چلے سامان, لوٹا انہاں دے کول, مسلح انہاں دے کول, اپنا بستر انہاں دے کول, روٹی پکان والے برتن انہاں دے کول, اپنے کھان دا انتظام انہاں دے کول. ہور تبلیغی جماعت کی ہوندی ہے؟ تو سبحان اللہ. ہر شے تے سامان وہی لئی پھردے نے. معلوم ہویا کہ او ساڈی جماعت دے امیر سن. اے تبلیغی جماعت بھی مشن حسینی والی جماعت ہے. کہہ دیو سبحان اللہ. جبین روشن جھکی نگاہیں لبوں پہ کلمہ توحید کا ہے. اپنا کھا کے حق بتا رہے ہیں کہ کون جنت خریدتا ہے.
اپنا کھا پی کے حق بتانا یہی تو سنت حسین کی ہے، یہی کام تھا غوث اعظم ولی کا، یہی مشن بابے فرید کا ہے۔ جڑے انہوں نے بسترے چک کے باہر مارن، اگلے کہتے جی اسی انہوں امام نہیں رکھنا، بہت پیڑے کام کر کے بھجن دے تو اور لوگوں توجہ ذرا کرو، میں دس رہا سی جماعت نال بھی تعلق قائم کرو، مجاہدین دے نال بھی تعلق قائم کرو، اور سپاہ صحابہ نال تعلق قائم کرو۔ دیکھو جی ابو عبیدہ تو گل چلی، میں کہڑے پاسے چلے گیا، لہر نو کہو پھر واپس آوے، میں پھر واپس آنا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پیار کنا، صحابہ پاک نال کنی محبت چکیا، اور چک کے حضرت ابو عبیدہ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول لیا کے لٹا دیتا، خون نکلدا پیا ہے۔ خون دین والے اصلی عاشق ہوندے نے، کھیرا تے حلوے کھان والے نکلی ہوندے نے۔ خون دینے والے کون عاشق ہوندے نے؟ اج ہن معاہدہ ہویا عوامی اتحاد نا، وہ کوئی منشور نہیں سی، کوئی منشور سی۔ علامہ صاحب نے کہا کہ میں تیرا آصف چھڑا کر کرسی پر بٹھلاؤں گا، باقی مال کھلاؤں گا۔ انہیں کی کیا؟ انہیں کہ پھر آ جا، میں تجھ کو حلوہ کھلا کر سیپریٹ چائے پلاؤں گی، جوڑا بھی دلواؤں گی۔ اتحاد ہو گیا، اللہ لگا اللہ، نہ کوئی منشور نہ کوئی دستور، پتہ بھی سی بھی اسی دن صدر بن سکتے ہیں، بلکہ جس ویلے ووٹنگ دی باری ہے کٹ کے باہر کر دینا۔ حضرات گرامی توجہ ذرا کرو، سانوں کی مولانا فضل الرحمان نے بڑی سونی گل کہی کہ اے ووٹنگ دے نال قومی اسمبلی دے الیکشن دے نال نہیں آئے گا اسلامی نظام، اسلامی نظام آئے گا تے جہاد دے نال آئے گا۔ سبحان اللہ، جہاد کرنا پائے گا، مجاہدہ کرنا پائے گا، جہاد تو بغیر انقلاب نہیں آ سکتا۔ بالکل بڑی گل کہی، آئے بہت دیر کے بعد پر ہم بھی اب ان کے عاشق ہو گئے ہیں۔ او لوگوں توجہ ذرا کرو، میرے مدنی سرکار اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، ابو عبیدہ نو پوچھ دے پے میری لت جڑی ہے شہید ہو گئی ہے، خون کافی نکلیا، آخری ایک دو تمناواں میریاں نے۔ نبی علیہ السلام نے محبت دے نال فرمایا، ابو عبیدہ تیری پہلی تمنا کی ہے؟ کملی والے پہلی تمنا ہوے مینوں دسو میں شہید بھی ہیں کہ نہیں، اس واسطے کہ میں اوتھے تے کافر دی تلوار نال مکمل طور تے شہید نہیں ہویا، اس ویلے میں پتہ لگدا ہے میرا خون نکلدا پیا، شاید میرا آخری ٹائم آ جاوے، میں شہید ہاں کہ نہیں؟ تے جے شہادت دی ڈگری تسی دے دیو مسئلے دے لحاظ نال تے مینوں کوئی دکھ بھی نہیں، کوئی تکلیف بھی نہیں۔ شہید نو ویسے بھی کوئی دکھ نہیں ہوندا بلکہ مزہ آندا ہے۔ کہو سبحان اللہ، شہادت دے اندر مزہ آندا، مینوں کوئی تکلیف نہیں، لیکن مینوں دسو تے صحیح نا محبوب میں شہید ہے کہ نہیں؟ رسول پاک نے ان کی شہادت پر گواہی دی۔ یار انہاں شہیداں دی کیوں نہیں شان کو بیان کردا جنہاں دی شہادت دی گواہی اللہ دے نبی نے دیتی ہے، اور جنہاں دی شہادت دی گواہی میدان بدر دندا پیا۔ رسول پاک نے ان کی شہادت پر گواہی دی، انہیں تہنیت خوشنودی ذات الہی دی۔ عبیدہ نے یہ سن کر رکھ دیا سر پائے ہادی پر، بسی آنکھوں میں جنت پھر نظر ڈالی نہ وادی پر۔ اچھی ذرا کہہ دیو سبحان اللہ۔ صحابہ دی شان بھی سننے کی کوشش کریا کرو پوری دلچسپی دے نال، میرے مدنی سرکار دی شان بھی، توحید دی شان بھی سنیا کرو بڑی دلچسپی دے نال۔ صحابہ کرام لوگو اے موضوع اگر چل پیا بھی صحابہ کرام مستجمع ساری صفات کمالیہ دے سن، ایک اور موضوع چڑھ پے گا۔ نبی علیہ السلام نے فرمایا، او ابو عبیدہ کسی دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا، کسی دی شہادت دی گواہی مدینہ دے گا، کسی دی شہادت دی گواہی منبر دے گا مدینے دا، مسجد نبوی دا، پر تو او شہیداں تیری شہادت دی گواہی محمد مصطفیٰ دیں گے۔ سن شہید دی، میں دو تین شہیداں دی گل کرنی ہے پھر ٹائم مک جانا، گل اگلی بھی سن شہید دی۔ لوگو شہید حضور فرماندے نے ہور کی تمنا ہے ابو عبیدہ، میں گواہی دینا تو شہید، قیامت والے دن تیری شان بڑی بلند، اللہ تینوں بڑیاں عظمتاں عطا کرے گا۔ شہید دیاں عظمتاں تے بڑیاں ویسے اونچیاں ہوندیاں نے، ہور تیری کی تمنا ہے لکھ کے لے کے جائیں اپنے دل دے اوتے، گل یاد کر کے لے کے جائیں۔ ٹیپ ہوندی پئی ہے تے مولا رب نواز صاحب دی ٹیپ، میری کیس ہور علماء جنہاں نے خطاب کیتا وہ اپنے گھر لے جا۔ لوگو
مول لے جا اس واسطے کہ لوگ اج کل VCR دے عاشق نے، کوئی ڈرامے ویکھدا پیا ہے کشتوار اج دے دور دے اندر جڑا بندہ دینی کیسٹاں سندا تے سناندا ہے ان بھی اللہ بڑے بلند مقام عطا فرمائے۔ اے ابو عبیدہ دس سنا اور تیری کی تمنا ہے؟ ابو عبیدہ نے عرض کیتی ایک تمنا ہے جے منظور ہو جاوے۔ کیڑی تمنا؟ محبوبہ میرا دل کردا ہے میری جان نکلدی جدوں ہووے میرا سر تہاڈی گود وچ ہووے تے اکھاں وضحا مکھڑے تے لگیاں ہوئیاں ہون۔ سبحان اللہ۔ انہاں شہیداں دا کیوں تذکرہ نہیں کردے؟ اے کیوں شہید کھادے پیتے جاندے ذکر انہاں دا ذکر کیوں کھا پی لیندے ہو؟ بیان کیوں نہیں کیتے جاندے؟ جناب ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ بدر دے میدان دا پہلا شہید جس ویلے جنگ مبازرت ہوندی پئی سی اللہ تبارک و تعالی نے ہر لحاظ نہ فتح عطا فرمائی حضرت امیر حمزہ نو، حضرت علی رضی اللہ تعالی عنہ نو، لیکن پیچھوں دی آ کے حملہ کیتا ورنہ ابو عبیدہ بھی پہلوان ہون دے لحاظ نہ گھٹ نہیں سی، اور لوگوں بہادر ہون دے لحاظ نہ گھٹ نہیں سی۔ نبی علیہ السلام نے سر چوک کے گود کے اندر رکھ لیا، نگاہ وضحا مکھڑے تے لگ گئیاں۔ کئی مولوی تقریر چ کہندے ہوندے نے کہ جانکنی کے وقت آنا وضحا مکڑا دکھانا۔ اے تے ایویں تے رولا پائی جاندے نے، ایتھے انہاں کول کیویں آنا؟ او لوگ جڑے بندے یتیماں دا مال نتیجے تے چھڑ دے، او ساٹے دا مال کھا جاندے نے، جڑے مال غنیمت سمجھ کے 40 دا مال کھا جاندے نے، انہاں کول کی آنا؟ او مینوں سکر روایت نہ پتہ چلیا ہفتے دے اندر کئی مرتبہ طارق اعظم نو مصطفیٰ دی زیارت ہوندی ہے۔ سبحان اللہ۔ اور لوگوں جس بندے نے سارا دن قرآن پڑھنا اللہ دا، سارا دن تلاوت کرنی ہے، جس آدمی نے رات نو تہجد دے اندر اپنی جماعت واسطے بھی دعا منگنی ہے، اور چنگ والے تواڈے واسطے بھی دعا منگنی ہے، سارے پاکستان واسطے دعا منگنی ہے، اور اِداں دیاں دعاواں اللہ تبارک و تعالی قبول بھی بہت زیادہ کردا ہے۔ توجہ ذرا کر لوگو، شہیداں دا تذکرہ اسی بھی کردے ہاں، شہیداں دا تذکرہ تسی بھی کردے ہو، لیکن تواڈے تذکرے دے اندر اے حقیقت بالکل ختم ہو جاندی ہے۔ ساریاں روایتاں پتہ نہیں جھوٹیاں کتوں لے کے آئے نے، من گھڑ روایتاں کتوں لے کے آئے نے۔ اللہ تبارک و تعالی سارے شہیداں دا تذکرہ کرن دی توفیق عطا فرماوے، آکھو آمین۔ اوے کدے ساڈے بھی قریب آ کے بیٹھ پیڑیا، او وزیر اعظم کرے ساڈیاں آوازاں بھی آ کے سن، مولانا نواز صاحب دی تقریر بھی کدے سن، او تو لوکاں دیاں تقریراں سندا ہے، کدے ساڈے کول بھی آ کے بیٹھ، تینوں پتہ چلے سی فرقہ واریت تو بچانے آ سارے عوام نو، امن دی بحالی واسطے جنہ کردار سپاہے صحابہ دا ہے، علماء کرام دا ہے، دنیا دے اندر کسی دا بھی او کردار نہیں، کیونکہ انہاں کول طاقت ہون دے باوجود پھر بھی امن دا ثبوت دیندے نے۔ اور انہاں نوں تے 2 مرتبہ سلام کریا کر، پر نہیں تیرے اوتے چربی چڑھی ہوئی ہے ایران دے دباؤ دی، اور تیرے تے تو اس موٹر وے تے چلدا جڑی اسلام آباد جاندی ہے، سپاہے صحابہ اس موٹر وے تے چلدے نے جڑی مدینے ہو کے جنت ول جاندی ہے۔ کس وا چور کس ایسے واسطے میں کہنا کہ آبدا اچھی لگی، میرے خیال توجہ گھٹ گئی تہاڈی، لیگ ہی اچھی لگی، متحد 17 جماعتوں کی خبر اچھی لگی، پی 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 اچھی، میرا اشارہ سمجھو وہاں سے 10 بڑا عقل چاہیے، پی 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 اچھی لگی، نا لیگ ہی اچھی لگی، متحد 17 جماعتوں کی خبر اچھی لگی، پی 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 اچھی لگی، اور ایک خطرہ تھا گمراہ ہو جاتا یہ خطرہ ٹل گیا، خطرہ تھا گمراہ ہو جاتا یہ خطرہ ٹل گیا، تقلید امام اعظم کی مجھ کو بہت ہی اچھی لگی، اچھی لگی، نا لیگ ہی اچھی لگی، قابل اور کندھار مزین ہے آئین اسلام سے، قابل اور کندھار مزین ہے آئین اسلام سے، ملا عمر کے ہر شہر کی ہر گلی اچھی لگی، ملا عمر کے ہر شہر کی ہر گلی اچھی لگی، عابدہ اچھی لگی، نا آسماں اچھی لگی، ہم دیوانوں کو صحابہ کی سپاہ اچھی لگی، میں نالا کو پی پی پی، خلوص کی چینی فکر کی چینی، خلوص فکر کی چینی ذکر کی پتی دودھ اخلاص کا، واللہ ہمیں تبلیغ والوں کی یہ چاہ اچھی لگی،
में तबलीग वालों की ये चाह अच्छी लगी, पी अच्छी लगी, पी अच्छी लगी, ना लीग ही अच्छी लगी, लीग ही अच्छी लगी। समझ आता है बयान हक अवामुन्नास को, समझ आता है, मेरे उस्ताद का शेर है, समझ आता है बयान हक अवामुन्नास को, इसलिए हम सबको तकरीरे ज़िया अच्छी लगी, लीग ही लीग ही उस्ताद होंदा, लीग ही ना पी अच्छी लगी, ना लीग ही अच्छी लगी। हम दीवानों को सहाबा की सिपा अच्छी लगी। तुसी कहोगे मौलाना ये शहादत का मौजू बयान किया किहड़े पासे चल पे हो? मैं क्या की करिए, आशकू लफा कदे किसे पासे लै जानी आ, कदे किसे पासे लै जानी आ, लो मुड़ के मैं फिर शहादत वाल आंदा पिया। लोगो असी उस शहीद नूं भी मनदे आ मैदान करबला दे अंदर जेड़ा जुल्मन शहीद कर दिता गया, क्या भी सी कि मैनूं यजीद दे कोल लै जाओ, वो मेरे चाचे दा पुत्र है, असी किसी ना किसी गल दे उत्ते टेबल ते जमा हो जावांगे। लेकिन जेड़े लोग तकियाबाज सी, जेड़े लोग मुदा करने वाले सी, इन्होंने गल तस्लीम ना की थी। लोगों इमाम हुसैन इत्थे आके मजलूम बन गया, अतीकुर रहमान संभली लिखते हैं, और फिर ये तस्दीक किने की हजरत मौलाना मंजूर हक नुमानी साहब ने, ते फिर असी वो शहीद नूं भी मनदे हां जेदा खून करबला दी रेत ते डिगया। जेड़ा बंदा नहीं मनदा बेईमान ते वो भी मुसलमान कोई नहीं। लोगों असी उस शहीद नूं भी मनदे हां और शान बयान करदे हां जेदे खूने शहादत दे कतरे मुहम्मद दे कुरान ते डिगे ने। सुभान अल्लाह। उस्मान गनी नूं भी असी शहीद मनदे हां, ओदा जिक्र करना भी साडे नजदीक बहुत बड़ी इबादत है। लोगों असी ओनू भी शहीद मनदे हां जेड़ा नमाज पढ़ांदा शहीद होया। जिवें मौलाना रब नवाज साहब बयान करदे करदे फिर जरूरत के मुताबिक और मसाइल हल करन लग पे, बड़े अच्छे। तवज्जो जरा करो, हजरत उमर नूं भी असीं शहीद मानदे हां। लोगों डिगिया किथे? मदनी सरकार दे मिंबर ते डिगिया। कहो सुभान अल्लाह। नमाज दे अंदर शहीद होने वाला भी शहीद है, एदी छुट्टी क्यों नहीं करदे? मई दे अंदर पता नहीं किन्ने चूड़े मर गए सी, 1 मई नूं ओदी छुट्टी कर दी गई। जदों 11वें दिन हलवे दा वड्डी दा दिन आंदा है जनाब अली, वो छुट्टी कर दी जाती है ताकि यतीमां दे कोल कोई शहर रह ना दी जाए, सारी खा पी ली जाए। अंग्रेज किसी वेले मरदा है, छुट्टी कर दी जाती है। पाकिस्तान बनता है, छुट्टी कर दी जाती है। सानू इन्हां नाल इख्तलाफ नहीं, लेकिन जिहड़ा नवां साल शुरू हुंदा है इस्लाम दा, ओदी छुट्टी नहीं की जाती। अल्लाह छुट्टी क्यों नहीं करदे? लोग पहले तो हुंदी सी, रब कहंदा फिक्र ना करो, इन्हां छुट्टी नहीं की, मैं इन्हां दी छुट्टी करा दियां। एक जुमा जनाब अली जुमे के मुतल्लिक छुट्टी का ऐलान उलमाए देवबंद ने किया। मौलाना आजम तारक साहब ने जेल विचों बयान दिते कि जुमे की छुट्टी बंद ना की जाए, लेकिन वो ना मन्नी। उलमाए कराम ने कहा 1 मुहर्रम मारा भी खादियां 1 मुहर्रम की छुट्टी वास्ते, लेकिन तस्लीम नहीं की जाती, क्योंकि इस कठ पुतली की डोर या अमरीका चो हिलदी पई है या बरतानिया चो हिलदी पई है। वेख ताला नूं जिस वेले मिंबर दे उत्ते डिग पैंदे ने, ज़ालिम लाई सरब शदीद मिंबरे नबी ते डिगिया शहीद। मेरे मदनी सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम दा यार मिंबर दे उत्ते आके डिग पैंदा है। फिर आखिरी गल की कहंदा, ए भी सुन के जाओ, ए भी दिल दे उत्ते लिख के लेके जाओ। ओ लोगो ए गल्लां भी जरूरी याद करने वालियां ने, इस वास्ते के वेखो की मंगदे पै ने भी जाओ मेरी अम्मा नूं जाके सलाम आखो। लोगो अम्मा केड़ी ऐशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा, मेरी अम्मा नूं जाके सलाम कहो ते नाल कहो कि उम्र दियां तैयारियां ने, उम्र दियां तैयारियां ने। इस वास्ते करके मेरा मुतालबा है, अम्मा जे पूरा कर देवें, तेरे वर्गी सखी दुनिया के अंदर ना कोई अम्मा आई ना क़यामत तक आ सकती है। मेरा एक मुतालबा है, और हज़रत अब्दुल्लाह इब्न उमर ने जाके मुतालबा पेश किया। वेख अम्मा आयशा सिद्दीक़ा कितनी बढ़िया सखिया अल्लाह के दरबार के अंदर सखावत कर दी पईयां ने। ओ मेरा पुत्र की कहता है अगे हज़रत उमर एक मुतालबा करते हैं, जेड़ी कबर वाली थां रोज़े के अंदर अम्मा आयशा जी तुसी अपने वास्ते रखी हुई है, वो अल्लाह वास्ते उमर नूं दे दियो। सुभान अल्लाह। जरा तसव्वुर करके वेख, जरा ख्याल करके वेख, कितना वड्डा मुतालबा है, कितना वड्डा सवाल है, मैनू वो जगह दे दी जावे। हज़रत आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा सुन के हैरान हो गई। अम्मा तेनू पता होना चाहिए मैं इस्लाम की कितनी खिदमत की है, इस्लाम की कितनी खिदमत की है। खाने काबे नूं सामने अगर रख लिया जाए, खाने काबे के शमाल पासे टुरिया जाए, 1036 मील तक मैं नबी अलैहिस्सलातु वस्सलाम दा परचम लहरा दिता। जे खाने काबे के जनूबी साइड वाल चले जाए तो जनाब
जनाब हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दे इस 10 साल कुछ महीने कुछ दिन की हुकूमत के अंदर 1087 मील का इलाका फतह हो गया। लोग अगर खाने काबे नूं सामने रखा जाए तो टुर पिया जाए मगरब की तरफ उतों ते केड़े केड़े इलाके फतह किए हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दी फौजां ने। तूने शुक्र नहीं अदा करदा, तू ते शुक्र अदा कर। ए देखो हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु दे इलाके फतूहात वेखियां जान। जद्दा फतह हो चुकिया सी लोगों, अगरचे उस तो बाद उसे सरजमीन का हिस्सा बन गया। मिस्र फतह होया, इस साइड वाल जी मगरब वाले मिस्र फतह होया। उस तो बाद दोनों इराक अरबी ते अजमी दोनों फतह होए हजरत उमर के जमाने के अंदर। मुल्क फारस ते ईरान हजरत उमर के जमाने च फतह होया। लोगों एक काफिला चलता चलता आर्मीनिया आ गया, आर्मीनिया तो लैके अजरबैजान तक वो लोगों। उस तो बाद हजरत उमर के जमाने के अंदर उस बलोचिस्तान का हिस्सा फतह होया, जिहड़ा बलोचिस्तान अज पाकिस्तान का हिस्सा है। नारा जरा बुलंद होना चाहिए। फारूक आजम मौलाना हक नवाज जंगवी दस रहा सी, मैं जुगराफिया तेरे सामने सारा गिना दिता। शमाल वाल जाओ तो किन्ना इलाका फतह, जनूब वाल जाओ तो किन्ना इलाका फतह। ओ लोगो ईरान वाले उनते चाहिए है कि यक मुहर्रम की छुट्टी करन, क्योंकि ईरान हजरत उमर दियां जुतियां दे सदके नाल फतह होया। सुभान अल्लाह। ओ तुसीं ते शुक्रिया अदा करो, शुक्रिया नहीं अदा कर दे बलोचिस्तान वाले, शुक्रिया अदा करो। ओ मकरान दा ओ हिस्सा फतह होया जिस वेले। उस तो बाद मोहम्मद बिन कासिम आए। लोगों अल्लाह ने सानू कलमा नसीब किया, अल्लाह ने सानू इस्लाम नसीब किया। लिहाजा हजरत उमर दी शान भी मनो ते उस पीर हुसैन दी शान भी मनो जिन्हें कुछ लिया नहीं बल्कि खुदा दे रस्ते दे अंदर हर शय दिती है। मैदान करबला दे अंदर लोगो हजरत इमाम हुसैन जिस वेले सारे बच्चे अल्लाह दे राह दे अंदर कुर्बान करा देते, आसमान कायनात बोल पई कि हुसैन इब्ने अली देखो वो क्या क्या दे के आया है। और असी साडे मौलवी जे राउंड ला लेने किते तो फिर देखो जिथे गया कुछ ना कुछ लैके आएगा। कितों 11वीं की खीर चुकी आंदा, कितों यतीमा का माल चुकी आंदा, किते 40 के चौल गुड़ वाले चुकी आंदा। ये ले आंदा है हुसैन दे ही जांदा है। कहो सुभान अल्लाह। अज भी जेडे हुसैनी ने दे ही जांदे ने। लोकां दा जलसा बूंदियां तो बगैर नहीं हुंदा, इस वास्ते कुछ लैन वास्ते आंदे ने। तुसी नबी दे भी आशिक, सिद्दीक दे भी आशिक, तुसी कुछ देण वास्ते आंदे हो। कहो सुभान अल्लाह। उपरों भी पैसे आए मौलाना साहब की अपील दे उत्ते, इधरों भी पैसे आए, इधरों भी पैसे आए। तुसी कुछ देण वास्ते आंदे हो, बाकी दुनिया कुछ लैण वास्ते। असी हुसैनियां लोगो, असी हुसैनियां जो वेला आंदा जेलां च असी जाने आ, तुहानू छुट्टी, तुसी अपनी दुकानां ते बैठे रहा करो, कारोबार करते रहा करो। लाठियां पैंदियां ते असी अगे, तुसी कारोबार मौलाना नवाज साहब दे, रब नवाज साहब दे लाठियां पईयां खानेवाल दे अंदर। या अल्लाह के दी खातर, दीन दी खातर। रब कहंदा तुसी पिछे उलमा अगे होणगे। हर मौके ते फांसी दे उत्ते ओए अगर शहादत देनी पै जाए किथे हाई कोर्ट दे इहाते दे अंदर उलमा देवबंद अगे नजर आएंगे। ये भी कुछ दिंदे हुए नजर आते ने, अपनी जान भी दिंदे हुए नजर आते ने। इथों अंदाजा ला लिया कर सच्चा कौन है, कूड़ा कौन है। हुसैन इब्ने अली देखो वो क्या क्या दे के आया है, वो असगर दे के आया है, वो अकबर दे के आया है। हुसैन इब्ने अली बोले कि ज़ैनब एक वादा कर, नहीं नोहा करेगी तू कि जब गुजरेगी लाशों पर। सबर वालों के अल्लाह साथ है, कुरान में आया है। सुभान अल्लाह। सबर वा इन्नल्लाह मा साबिरीन, जेड़ी ऐत में तुहाडे सामने पहले पढ़ी है। लोगों खैमे विचों ऐतां पढ़न दी आवाज आ रही है। बाद उलमा इकराम लिखते ने इन्हां मौके नहीं दिता मुते वालियां ने और सहाबा का इनकार करने वालियां ने और तकिया करने वाले ने मौके नहीं दिते। अचानक तीरां की बारिश करके सारे शहीद कर देते। 2 मिनट वास्ते तेरी गल मन भी ले जाए तो एक गल जरूर की होएगी कि हुसैन इब्ने अली बोले कि ज़ैनब एक वादा कर, नहीं नौहा करेगी तू कि जब गुजरेगी लाशों पर। सबर वालों के अल्लाह साथ है, कुरान में आया है। हुसैन इब्ने अली देखो वो क्या क्या दे के आया है। शहादत से तलावत से शहादत तक अजब एक कैफ तारी था। तलावत
سے شہادت تک عجب ایک کیف طاری تھا، ارے تیروں کی بارش میں زباں پر ذکر جاری تھا۔ ایسے اسنا سے جو مول صاحب نے بیان کیتا وہ تے ذکر سی اللہ تبارک و تعالی دا، قرآن دیاں تلاوتاں جاری سن۔ اے تسی مشن کیوں نہیں ادا کردے؟ رب کہندے انہاں تے سنجے 1947 دا کیتا ہویا ہے، اے مشن حسین والا دیوبندی علماء اہل سنت والجماعت ادا کرن گے۔ سبحان اللہ۔ مدرسے کے اندر قرآن دی تعلیم ہے، ذکر بھی نال ہوندا، ایسے اللہ والے ذکر بھی کراندے نے نال نال۔ بچے نو کہندے سورۃ یاسین پڑھ کے دعا منگو، ملک واسطے بھی دعا منگو، شہیداں واسطے بھی دعا منگو، اور پریشانیاں لوکاں دیاں دور ہو جان۔ اے مشن حضرت امام حسین دا اے لوگ ادا کردے نے۔ تلاوت سے شہادت تک عجب ایک کیف طاری تھا، ارے تیروں کی بارش میں صبح پر ذکر جاری تھا۔ میں نے الحمدللہ پڑھ کے ہر ایک تیر کھایا ہے، حسین ابن علی دیکھو وہ کیا کیا دے کے آیا ہے۔ بندے جناب علی شہادت دے فلسفے بیان کردے کردے نیکاں وچ رگڑی جاندے نے، جنہاں لوکاں دا قصور کوئی نہیں ہوندا انہاں تے بھی فتوی ٹھوکی جاندے نے۔ آخر فلسفہ شہادت صرف تین شیاں تے موقوف ہے۔ پہلا اے کہ صبر دا حکم اللہ نے قرآن چ دتا، پیر حسین نے صبر کر کے دکھایا، یہ بہت بڑا فلسفہ ہے۔ نمبر دو، عشق والی نماز پیر حسین نے پڑھ کے دکھائی، کہو سبحان اللہ۔ اسی نماز نہیں پڑھتے، محرم جناب علی 10 محرم نمازاں دی چھٹی، جڑے لوگ دوسرے بھی عاشق نے سنی ساڈے نقلی انہاں دی بھی چھٹی، ہر پاسے نمازاں دی چھٹی، لیکن علماء دیوبند اصلی اہل سنت والجماعت 10 محرم نو بھی مشن ادا کردے نے، لوگ روزہ بھی رکھدے نے، ویلے سے نماز بھی پڑھدے نے، کہو سبحان اللہ۔ پتہ چل گیا کہ مشن تے اسی لئی پھردے ہاں، تیرے کول مشن کردا ہے اے مولوی جی، ساڈے کول مشن ہے، ویکھو گھوڑا ساڈے کول ہے، ویکھو جناب علی اصغر دی مہندی ساڈے کول، انہاں دے کہن دے مطابق اے مولوی جی کنالیاں ساڈے کول نے، سینک ساڈے کول ہے، گھوڑا تے تیر بچے کتے ساڈے کول نے۔ میں کہ پھر تے مسئلہ حل ہو گیا، نواز شریف نوں ٹیلی فون کر دیو کہ چور پھڑے گئے۔ دیکھو ذرا خیال کرو کہ چور سے پکڑے گئے نے، جنہ دے گھروں آلہ قتل برآمد ہو جائے او چور تے قاتل ہوندا ہے۔ امام حسین دے بچے کچے تیر تے تسی چک لے نے، امام حسین دا گھوڑا بھی تسی کھسکا کے لے آندا، او لوگ بیچارے قاسم دی پڑیاں مہندی دیاں او بھی تسی چا کے لے آندے۔ پتہ چلیا اوتھے تسی سی، تہاڈے ہاتھ مال آیا۔ اے مولوی جی تہاڈے ہاتھ کیڑی شے آئی؟ میں کہ قرآن نو کسے نہ چایا، قرآن نو سنیاں نے چا لیا، کہو سبحان اللہ۔ امام حسین دا قرآن ساڈے کول موجود ہے، او لوگو امام حسین دا مشن ساڈے کول موجود ہے۔ شہادت ایس دن صبر کر کے بکھاؤ، اور اسی جناسی صبر کرتے ہیں۔ اعظم طارق دا صبر بڑا مشہور، او لوگو جن بھی شہید ہو گئے صبر بڑا مشہور، بے قانون نے اور بغیر کسی قصور دے جڑے بچے جیلاں دے اندر دتے گئے نے، انہاں دے ماں باپ دا صبر بے مثال، انہاں بچیاں دا صبر بے مثال۔ او جناب اگر تسی چاہندے ہو کہ اتحاد ہوے، ملک اسلام دا قانون لے کے آؤ، انصاف کرو، جڑے لوکاں تے زیادتی ہوئی ہے انہاں کولوں معافی بھی منگو، انہاں نوں جیلوں باہر بھی کڈو۔ اللہ تبارک و تعالیٰ سانوں انہاں گلاں تے مقدس گلاں تے عمل دی توفیق عطا فرماوے۔ او تیرے نزدیک میدان کربلا دے اندر گالاں دی آواز آندی سی، 4 منٹ باقی رہ گئے وقت ختم ہون، تیرے نزدیک گالیاں دی آواز آندی ہے سی میدان کربلا دے اندر، گھوڑے دوڑ دے پے سن، اے تیرے نزدیک ہوئے گا، علماء اہل سنت والجماعت دے نزدیک اے وے اول تے کوئی آواز آئی نہیں، تے جے آسمان تو آواز آئی ہوئے گی، اے آواز آئی ہوئے گی کہ شبیر شہادت دا عنوان بڑا سونا۔ سبحان اللہ، ڈھلا ہو گیا، اچھی طرح کہہ دیو، باہر نہیں مل باہر بارش ہے بھائی، اچھی بڑے درود شریف اچھی، اللہم صلی علی محمد، بیٹھو چاہے نہ بیٹھو، اچھی بڑے درود، اللہم صلی علی محمد والا، اور چندہ دین تے لگے گا، اسلام تے لگے گا، مسجد تے لگے گا، جلسیاں تے لگے گا، اچھی کہو اللہم صلی علی محمد والا آل محمد کما صلیت علی ابراہیم والا آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد والا آل محمد کما بارکت علی ابراہیم والا آل ابراہیم انک حمید مجید۔ کی کریے دیوبندیاں دی تقریر تے بدل بھی عاشق نے، ساری تقریر تے بدل بھی عاشق نے، دیوبندیاں دی تقریر تے بدل عاشق، ٹھنڈی ٹھنڈی ہوا عاشق لوگ، اے ویکھو ٹھنڈی ٹھنڈی ہوا آندی پئی ہے، اور تہاڈے جلسیاں دے اندر ماشاءاللہ گڑے پیندے نے، اللہ تبارک و تعالی گڑیاں تو بچا کے موسم ایئر کنڈیشن بنوان دی توفیق عطا فرماوے۔ اٹھی آکھو سبحان اللہ۔ او لوگو میں دساں کیڑی آواز آندی پئی سی تے پھر تانوں پتہ لگے شبیر شہادت دا
شہیدو جنت دا راؤنڈ لگاؤ جنت دا راؤنڈ اور اللہ اللہ کرو ہر درخت تے او شہید پھر جناب انہاں دا ایک امیر بھی ہوندا بغیر امیر دے شہید نہیں چلدے جویں تبلیغی جماعت امیر تو بغیر نہیں چلدی میرا خیال ہن بس کری اللہم صلی دعا منگو بھی اللہم صلی مولانا